خاموش ہے فضا رک گئے سب دے کعبے دی چھت تے عباس ہے کھڑا کیتی علی دے چل خطبے دی ابتدا کھا گئے عباس کو لوگ پابندیاں بھیڑ برادیاں بدھے ہوئے احرام توڑ حج کو عمرے چ تبدیل کر غازی تو دیکھتا سہی حرام کعبہ چ لوگ ہن احرام چ خنجر لکا کے آ گئے غازی میں نہیں چاہتا میں دے خون دے نال حرام کعبہ دیاں دیوار رنگی نوئن امام ہو کے حکم نے نا میری بھائی دے محمل تیار کر ادب دے ہاتھ جوڑ کے دے میں جاندا میں کو جنگ دی اجازت نہیں ملنی آدائیو کو جا ساری زندگی وچ اج پہلی واری خطبے دی اجازت دے میں نہ لوگا کٹسا کہندے تو کعبہ پہ چھڑوے میں صاحب کتاب خطیب الکعبہ پہلی جلد 45ویں صفحے تے لکھا اے مل پئی اس اجازت کعبے دے مالک دے بچڑے دے قدم خانے کعبہ دی چھت تے آئیں ہتھ چلا میں پاسے نال 23 سالاں دا سجادے سامنے مقام ابراہیم دی ٹیک تے مالک کے حرمت کعبہ مولا حسین کھڑے ارلو سماعت سکو تاریے پرنیانیاں پروازاں رکیاں ہوئیں سامنے حاجیاں دے روپ دے وچ امام حسین دے قاتل آئے کھڑن مولا عباس خطبے دی ابتدا فرمائیے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی شرف ھذا اشارہ بیادہ الی بیت اللہ بے قدوم ابھی ہے اشارہ الی الامام الحسین علیہ السلام من کانا بالامس بیتا اصبح قبلا ہکت نال کعبے دو اشارہ کر کے دوجے ہتھ نال مولا حسین دے پاس اشارہ کر کے فضل دا بابا فرمیندا ہے بے شک جند بابے دے قدماں یہ گھر کوئی عبادت لائق بنائے ایو ہلکا پرہ
سیدت الفجر اتا ستولا طریق البیت الامام البرر من هو حتى به من سائر البریا ومن هو ادنا به بلو لحكم الله الجلية واسراره العلية واختباره البرية لطار البيت اليه قبل ان يمشي لديه روك فضل دبا بادي لذي ازان جبا بانك بردا اذا كابا کمرے بنی ہاشم خانہ خدا دی چھت تلوے خطبہ مولا عباس دا شروع ہے فرمین الوقت استلم الناس الحجر والحجر یستلم یدائے مولا حسین دے پاسے دیکھ کے آدن سب چم دن حجر اسود کو حجر اسود ایدے ہتھ چم دائے اللہ اکبر الامان والحفیظ مولا عباس خانہ خدا دی چھت سوار عرض و سماعت نگاہ فرمائیے فضل دے بابے ظالمہ دے پاسے دیکھ کے مولا عباس رو کے کڑھا وین کی تھے ہائے ہاتھ ہائے ہاتھ فنظرو سمنظرو فی من شارب الخمرے وَمَنْ صَاحِبُ الْحَوْضِ وَالْكَوْثَرِ وَفِي مَنْ فِي بَيْتِهِ الْغَوَانِيُ السُّكْرَانِ وَمَنْ فِي بَيْتِهِ الْوَحْيُ وَالْقُرْآنِ وَفِي مَنْ فِي بَيْتِهِ اللَّهْوَاتُ وَالدَّنَسَاتِ وَفِي بَيْتِهِ التَّطْهِيرُ وَالْآيَاتُ فضل دا بابا لوگا دے پاسے دیکھ کے کھڑا دے کت مالک راز ہے کاؤ زردہ کت نجیس شرابی شام والا کائنات حیرانے فضل دا بابا فرمیں دا وَأَنْتُمْ قَقَاتُمْ فِي الْغَلَطِ تِلَّتِ وَقَعَتْ فِيهَا قُرَيْشَ لِأَنَّهُمْ عَرَادُ قَتَلَ رَسُولِ اللَّهِ وَأَنْتُمْ تُرِيدُونَ قَتَلَ ابْنِ بِنْتِ نَبِيِّكُمْ وَلَمْ يُمْكِنْ لَهُمْ ذَلِكَ مَا دَامَ عَمِيرَ الْمُؤْمِنِينَ حَيًّا وَكَيْفَ يُمْكِنُ لَكُمْ قتل ابی عبداللہ الحسین ما دم تو حیان سلیلا جنہیں پاک امیر دی زندگی وچ نہیں ممکن قتل پیغمبر دا
فرمینن ولو لم تکن مشیت مولایا مجبولتن من مشیت الرحمن لوقعت علیکم کسقر الغضبان على سافیر الطیران اتخوفون قوما يلعبون بالموت في طفولتهم فكيف الحال في رجوليتهم مولا انہ دے پاس دیکھ کے فرمینن تو سجان دے ہور جویں بچپن وچ میں نال قضا دکھاوے صدق ونیاں اکھی فضل دے بابے دیاں وسدیاں کھڑیاں سامنے غریب کربلا کھڑا رو لے آواز بہنی تئی پی میں دیے تطہیر دیاں پلیاں جان دیے خطبہ مکسی چھوڑ دے ہونا ہے احدین تاریخاں فضل دا بابا رو کے آدھگڑا لا بلغ اللہ مداکم و بدر عمارکم و اولادکم و لانت اللہ علیکم و علا اجدادکم مقدہ پائے خطبہ مولا دی حالت کیڑی ہے قربان جلال الہی تو اکھ سرخ فضل دے بابے دیا قربان جلال الہی تو اکھ سرخ فضل دے بابے دیا اکھے اڈیر کے کران شکارا